الصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير دو جگ اندر جے تو سکھ جانا ہے
دساں میں کر تو لیا کر دو جگ اندر جے تو سکھ چاہنا اے عمل دساں میں کر تو لیا کر او جس حال اندر ماں ہووے راضی اس حال اندر تو جی لیا کر او جے دو جہاناں دی خیر چاہنا اے او جے دو جہاناں دی خیر چاہنا اے پیر ماں دے تو کے پی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی اچھا بولنا ماں تو بول بیٹھی اور جس حال اندر ہووے ماں راضی اس حال اندر تو جی لیا کر ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دی وقار خالق کائنات نے اس دنیا کائنات اندر ایک ہستی ایسی پیدا فرمائی ہے کہ جس ہستی اندر اللہ تعالیٰ نے ممتا رکھی ہے دنیا دے جتنے بھی رشتہ دار نے دنیا دے جتنے بھی رشتے نے اللہ تعالیٰ نے کسے رشتے اندر ممتا رکھی بولو توجہ ہے کہ نہیں اللہ نے ممتا نہیں رکھی صرف اور صرف ممتا والی محبت ممتا والا جذبہ اللہ نے رکھے ہے تے ماں دے اندر رکھے ہے ایدی مثال سننا ذرا اکاڑے دا واقعہ ہے کہ ماں دی ممتا کیسی ہوندی ہے اے صرف اور صرف اس بندے نو نہیں پتا جدے پیدا ہوندیاں نال ہی او دی ماں فوت ہو گئی ہے صرف اس بندے نو نہیں پتا کہ ماں دی محبت کیا ہے باقی جس بندے نے اپنی ماں دے نال بچپن گزارے لڑکپن گزارے جوانی گزاری اس بندے نو ضرور پتا ہے کہ ماں دی محبت کیا ہے اکاڑے دا واقعہ ہے اے نوجوان گئے اپنی ماں دے نال لڑائی کردا پیا ہے لڑائی دے دوران اس نوجوان نے اپنی ماں نو تکا دے کے جل دے تندور اندر اگ بلدی اندر اپنی ماں نو سٹ دیتا ہے اور ماں دا چہرہ جل گیا ہے ماں دا جسم جل گیا ہے اور جلدی دے نال ماں نو ہاسپٹل اندر پہنچایا گیا ہے اور پہنچان تو بعد پولیس والے نو کال کر دیتی گئی ہے ایس ایچ او خود موقع تے آ گئے آ کے پوچھ دے ماں مینو دس اے تیرے نال اے حالت کنے کیتی ہے تے
تینو تندور اندر کنے تکا دیتا ہے؟ اے سارے معاشرے دے لوگ کہہ رہے ہیں کہ تیرے نوجوان پتر نے تیرے نال زیادتی کیتی ہے، تیری نافرمانی کیتی ہے۔ ماں اپنا بیان دینا، میں تیرے بیٹے نو سخت تو سخت سزا دواں گا، تیرے بیٹے نو جیل اندر ماراں گا تاکہ انہوں نصیحت حاصل ہو جائے۔ تے ماں نے پتہ کی جواب دیتے؟ ماں نے اے نہیں کیا میرے بیٹے نو پکڑو تے پکڑ کے نو تھانے لے جاؤ، اے ہے جے میرا نافرمان بیٹا۔ سننا ماں دا جواب، ماں کی کہن دیئے؟ ماں کہن دیئے ایس ایچ او صاحب میں نو پتہ ہے تسی سارا کچھ کرو گے مگر میں ماں ہاں، میں بیان نہیں دے سکتی، ہاں میں اینا ضرور کہاں گی کہ میں نو تندور اندر میرے بیٹے نے نہیں سٹیا، میں خود تندور اندر ڈگ گئی ہاں۔ اے جے ماں دی محبت، اے جے ماں دا پیار، تے پھر میں کیوں نہ ایک ترانہ کما ماں دی عظمت اندر، ایڈی گوڑی چھاں نہیں گندی تے دجی وری ماں نہیں گندی، پتر پمیں جان بھی منگے تے ماما کولو نا بولو، ماما والے سارے بیٹھے ہو، ماما کولو نا نہیں گندی۔ اے تسی آد ماں کے نہیں ویکھیا؟ ایک اور واقعہ تواڈی نظر کرا، ایک نوجوان ہے، جوانی اندر بیوی فوت ہو گئی ہے، اللہ نے پہلا بیٹا عطا فرمائے تے بیوی دنیا تو چلی گئی ہے، تے اس نوجوان نے دوسری شادی کیتی ہے، تے کرن تو بعد نا وقت گزردا جا رہے، ایک دن اپنے بیٹے نو پوچھ دے، بیٹا میں تیرے کولو ایک بات پوچھاں، میں نو تو اس بات دا جواب سچ اور حق دینا ہے۔ بچپن اندر چھوٹا بچہ ہے تے اے بچہ کہندے بابا فرماؤ کیا پوچھنا چاہندے ہو؟ تے باپ کہندے بیٹا تو دونوں ماما اندر پہلی تیری ماں سکی سی، اے تیری ماں مترئی ہے، انہاں دونوں اندر تینو کوئی فرق نظر آیا ہے؟ کوئی چیز تینو نظر آئی ہے؟ اے بچہ کہندا جی بابا میں نو ایک فرق نظر آیا ہے، فرق سننا ذرا۔ بچہ کہندا ہے بابا پہلی میری ماں جھوٹ بول دی سی اور اہلی ماں سچ بول دیئے۔ باپ پریشان ہو گیا اپنے بیٹے دا جواب سن کے، تعجب اندر فوراً پوچھ دے بیٹا ایک انج ہو سکدے کہ پہلی ماں جھوٹی ہوئے اہلی ماں سچی ہوئے؟ کہندا بابا اے دا جواب میں تانوں دینا وا، پہلی ماں جیڑی سی نا میں کھیلدا سا، شرارتاں کرنا سا، نقصان کرنا سا، تے میری ماں کہندی سی بیٹا نہ کر نقصان، نہ کر شرارتاں، نہیں تے شام نو تینو کھانا نہیں دواں گی۔ تے جدو شام ہوندی سی نا آواز مار کے مینو اپنی گودی اندر بٹھا کے اور مینو اپنے ہتھاں دے نال کھانا کھلاندی سی، اے جی او دا جھوٹ کہ مینو جھوٹا کہہ کے پھر بھی مینو کھانا کھلاندی سی۔ اے جڑی ماں ہے ہن بھی میں اونجی نقصان کرنا وا، ہن بھی شرارتاں کرنا وا، ہن بھی میں نقصان کرنا وا۔ تے اے ماں کہندی ہے بیٹا نقصان نہ کر، شرارت نہ کر، ورنہ تینو شام نو کھانا نہیں دیتا جائے گا۔ بابا اج 2 دن ہو گئے نے میں کھانا کھاتا نہیں کھانا۔ اے جے ماں دی محبت ایڈی گوڑی چھاں نہیں گندی، دجی وری ماں نہیں گندی، پتر پویں جان بھی منگے ماما کولو نا نہیں، او ماں تے ماں ہویا کر دی ہے نا، پویں جانور دی ماں کیوں نہ ہوئے۔ اے 2-4 دن دا واقعے ایک پوسٹ میرے کول آئیے، جناب صحرا دے علاقے اندر، ریت دے علاقے اندر ایک ماں اونٹنی دی شکل اندر ہے، اونٹنی ہے صحرا دے علاقے اندر ریت دے ٹبے تے کھڑی ہے، جس مقام تے ذرا بھی چھاں نہیں، اور اپنے بچے نو انہیں اپنی یعنی کہ کہہ لو سائے دے نیچے بالکل اپنے نیچے اپنے بچے نو بٹھائے اور آپ کھڑی ہے کہ میرے پتر نو کتے توپ لگے۔
اے جے ماں ہی ہوندی ہے نا۔ اج وہ بڑا بد نصیب نوجوان ہے کہ جڑا اپنے ماں دی عزت نہیں کردا، ماں دا ادب نہیں کردا، ماں دا احترام نہیں کردا۔ اللہ اکبر، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے پہلے سنن دی تے سنن تو بعد اللہ تعالی سمجھن دی تے سمجھن تو بعد اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ کہو آمین۔ توجہ ہے سارے دی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن ماں دی عظمت کے انداز نال بیان فرما رہی ہے۔ اللہ اکبر، اللہ میرے ویر ہر جملہ، ہر قرآن دی آیت، ہر حدیث دی آیت تیری زندگی تبدیل کر دے گی اگر تو اج دا مضمون میرے ذہن دے نال اپنا ذہن ملا لیں گا، میری زبان دے نال اپنی زبان دی نوک ملا لیں گا، میری فقاہت دے نال اپنی فقاہت ملا لیں گا۔ اللہ اکبر، اللہ دا قرآن بیان کر رہی ہے، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ اکبر، اللہ خالق کائنات فرماندے نے کائنات دے لوگوں اسی حضرت انسان نو وصیت کر دیتی ہے، اسی انسان نو تقیر کر دیتی ہے۔ اللہ جی کس بات دی تسی وصیت کیتی ہے؟ اللہ جی کس بات دی تسی تقیر کیتی ہے؟ فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اسی انسان نو نصیحت کیتی ہے، اسی انسان نو وصیت کیتی ہے، اسی انسان نو تاکید کیتی ہے اپنے والدین دے بارے۔ اللہ اکبر، ایک اور اللہ دا مقام ہے، اس مقام تی اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ الْإِنسَانَ۔ اللہ اکبر، اللہ تعالیٰ فرما دیں اس مقام تے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، فرمایا کائنات دے لوگوں اپنے والدین دے نال احسان کرنا ہے۔ اللہ اکبر، پہلی آیت آ جاؤ، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ، فرمایا خصوصاً اے میرے بندے اپنی ماں دے نال محبت کرنی ہے، اپنی ماں دے نال پیار کرنا ہے۔ اللہ جی کیوں تسی خصوصاً دا لفظ بولے آئے؟ اللہ اکبر، اللہ فرما دینے خصوصاً اس واسطو بولے آئے حَمَلَتْهُ أُمُّهُ، تیری ماں نے تینوں اپنے پیٹ اندر 9 ماہ تک رکھے آئے۔ اللہ اکبر، کنج رکھے آئے؟ ہر بندے نو بتائے نا ماں نے پیٹ اندر کنج رکھے آئے، انج رکھے آئے۔ اللہ اکبر، کمال ہو گیا ہے، پہلا مہینہ ہے، ڈاکٹرہ نے کیا دیتا ہے بی بی اے کم تو نہیں کرنا، اے کھانا تو نہیں کھانا، اے چیز تو نہیں کھانی۔ اللہ اکبر، سفر نہیں کرنا، ماں دی محبت ویکھنا ذرا، پہلا مہینہ گلے ہلے کمل ٹھہرے نا، ماں نے اپنی اولاد دی خاطر ہر چیز جڑی ہے نا چھوڑ دیتی ہے۔ ڈاکٹر نے کیا ہے سفر نہیں کرنا، ماں نے سفر چھوڑ دیتا ہے۔ ڈاکٹر نے کیا ہے فلاں چیز تو نہیں کھانی، ماں نے چھوڑ دیتی ہے۔ فرمایا حَمَلَتْهُ
मोगो असी मां दे बदन अंदर तुहानू 9 महीने रखिया है। मां ने अपने बदन अंदर तुहानू 9 महीने रखिया है ना। अल्लाहु अकबर, तेरा वजन उठाया तेरी मां ने। अल्लाहु अकबर फरमाया वगनन अला वगनिन, और कमजोरी ते कमजोरी तेरी मां ने बर्दाश्त की थी है। अल्लाहु अकबर, कितनियां कमजोरियां तेरी मां ने बर्दाश्त की थी ने। फरमाया वफिसालुहु फी आमैन, और तेरी मां ने तेनों 2 साल दी मुद्दत तक अपनी छाती दे नालों दुध पिलाया है ना। अल्लाहु अकबर, दुध किंज पिलाया है ना। तेनू बोलना नहीं सी आंदा, तेनू गल करनी नहीं सी आंदी। तेरे रोन दी वजह तो तेरी मां तेरी अदा नू समझ जाती सी, मेरे बच्चे नू बड़ी ज्यादा भुख लगी है ना। तेरी मां तेरे कोल दौड़दी आंदी सी ना, आके तेनू दुध पिलांदी सी ना। वफिसालुहु फी आमैन, फरमाया अनिश्कुरली वाली वालिदैक, फरमाया इस वजह तो असी इंसान नू नसीहत की है ना, असी इस वजह तो इंसान नू वसीयत कर दी है ना, अपनी मां दा अदब करना है, अपनी मां दा एहतराम करना है, अपनी मां दे नाल मोहब्बत ते प्यार करनी है। अनिश्कुरली वाली वालिदैक, ऐ मेरे बंदे मेरा भी शुक्रिया अदा करना है और अपनी मां दा भी शुक्रिया अदा करना है। मेरा भी जिक्र करना है और अपनी मां दा भी जिक्र करना है। मेरे नाल भी प्यार करना है और अपनी मां दे नाल भी प्यार करना है। अल्लाहु अकबर, अल्लाह कायनात दे लोगों मां दी मोहब्बत बड़ी ज्यादा है ना। सैयदना इब्ने उमर रजी अल्लाह तआला अन्हु इस आयत दी तफसीर अंदर फरमा देने, बैतुल्ला दे अंदर तशरीफ फरमाने एक नौजवान चलता चलता आया है, आके अर्दन करता है इब्ने उमर जी मैं तुहाडे कोलों एक सवाल करना चाहना, एक गल तुहानू पूछना चाहना, ओदा मैनू जवाब ते तुसी दो ना। सैयदना इब्ने उमर फरमाते ने पूछना की पूछना चाहता नौजवाना। अर्जा करदा है इब्ने उमर जी मैं अपने कंधियां ते बैठा के अपनी मां नू 7 हज करवाए ने। अल्लाहु अकबर, क्या मैं अपनी मां दा हक अदा कीता है कि नहीं कीता? सैयदना इब्ने उमर फरमाते ने ए नहीं फरमाया कि तू अपनी मां दा हक अदा कर लिया है। अल्लाहु अकबर, अज दा नौजवान की करदा है मां नू एक कमरा बना के दे के कहंदा है, महीने दा राशन दे के कहंदा है मैं अपनी मां दा हक अदा कर दिता है। अल्लाहु अकबर, अल्लाह फरमाते ने ओए नौजवाना मेरे कोलों सवाल करने वालिया, अपनी मां नू 7 हज कंधियां ते करवाण वालिया, तू ते कले अपनी मां दे उस होके दा हक अदा नहीं कीता। केड़ा होका जिदों तेरी पैदाइश दा वक्त बिल्कुल करीब सी ना। अल्लाहु अकबर, तेरी मां ने तेरे बाप के सामने इंज गत बन लेने, मेरे सर ताजी मैनू माफ करना अगर कोई गलती हो गई हो सकता है मेरा बच्चा दुनिया ते आंदा जाए मैं दुनिया तो चली जावा, क्योंकि मरगलाई इंज दे, क्योंकि मामलाई इंज दे, मेरे खामन जी मैनू माफ कर देना। सैयदना इब्ने उमर फरमाते ने ओए कायनात दे लोगो, इंसान ते उस गोके दा ओ 1-2 घंटे दा सारी जिंदगी भी अपनी मां दी खिदमत करे, मां दा हक अदा कर सकदा नहीं कर सकदा। अज दा नौजवान की कर दे मां दा थोड़ी जी सिला रहमी करके ना ते माशरे अंदर ऐलान करदा फिर दे कारी साहब जी मैं अपनी मां दा हक अदा कर दिता है। किवें कीता है भाई? मैं अपनी मां नू कोठी बना दी है, बेहतरीन कमरा बना दिते, मेरी मां दा हक मेरे तो अदा हो गए। सारी जिंदगी भी अपनी मां दी इज्जत करें, अदब करें, एहतराम करें ते मां दे एक होके दा भी हक अदा हो सकदा।
گج کے بولو حق دا ہو سکدا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد یار پیغمبر دا نام آندے کم از کم سستی چھڑ کے نا پیغمبر دا نام آئے گج کے کیا کرو صلی اللہ علیہ وسلم میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے نادل گون والا اللہ دا قرآن فرمایا جناب کائنات دے لوگوں وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی رسول آندے نے آنکھیں عرضاں کر دینے اللہ تے نبی جی سننا ذرا سننا کائنات دے لوگوں پنڈوریاں دے عباسیہ اگر تیری توجہ گوئے نہ تینو ہر ماں دی عظمت میں سمجھا کے چلا جاواں اللہ دی رحمت دے نال آنکھیں عرضاں کر دے اللہ دے نبی جی من احق الناس اللہ دے نبی جی میں نے کی کرنا چاہنا وا اے تے دسو نا رشتہ داراں دے اندر سب تو زیادہ میرے تے کدا حق کہ میں او دے نال نیکی کراں او دے نال صلہ رحمی کراں اللہ اکبر اللہ دے پیغمبر فرماندے نے اوے میرے کولوں سوال کرن والے آ اوے میرے کولوں پوچھن والے آ اللہ دے پیغمبر نے فرمایا کا تیری ماں دا تیرے تے حق کے دوبارہ عرض کر دے ثم من اللہ دے نبی جی ماں تو بعد کی دا کا پھر عرض کر دے اللہ دے نبی جی ثم من ماں تو بعد کی دا حق کے فرمایا کا تیری ماں دا حق کے دوبارہ عرض کر دے اللہ دے نبی جی ثم من ماں تو بعد کی دا حق کے اللہ دے پیغمبر فرما دینے ابو کا تیرے باپ دا تیرے تے حق گے اللہ اکبر اللہ دے پیغمبر نے اس مقام تے 3 دفعہ فرمایا تیری ماں دا حق گے تیری ماں دا حق گے تیری ماں دا حق گے چوتھی مرتبہ فرمایا تیرے باپ دا حق گے اے دے تو کوئی یہ مراد نہ لے باپ دا مقام نہیں باپ دی عزت نہیں باپ دا ادب نہیں پچھلے خطبے اندر پچھلے خطبے اندر اللہ دے پیغمبر دا فرمان سنایا ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے باپ جنت دا دروازہ ہے تے ماں جنت ہے او یارو جدوں تک دروازہ نہیں کھلے گا کوئی گھر اندر داخل ہو سکدا نہیں ہو سکدا اے تو کوئی یہ مراد نہ لے اللہ دے پیغمبر نے معاذ اللہ غیر انصافی کی تھی بلکہ اللہ دے پیغمبر ایک جملے دی طرف اشارہ کروانا چاہتے ہیں اللہ اکبر کیا جملہ گئے اللہ اکبر میں قربان جاوا 3 دفعہ اللہ دے پیغمبر نے ماں دا حق دسیا ہے 3 تکلیفاں بھی ماں نے برداشت کی دیا نے او کیڑیاں 3 تکلیفاں نے سننا درا پہلی تکلیف 9 ماہ تیری ماں نے تینوں اپنے پیٹ اندر رکھیا ہے نا 2 سال اللہ اکبر دوسری تکلیف تیری ماں نے تینوں جنم لین دے وقت تکلیف برداشت کی تھی تیسری تکلیف تیری ماں نے 2 سال تک تینوں دودھ پلایا ہے نا اے 3 تکلیفاں تیری ماں نے برداشت کی تھیا نے تا تیری ماں دا مقام اللہ نے اللہ دے پیغمبر نے 3 مرتبہ بیان فرمایا ہے اللہ اکبر ایک مثال دین لگا ہے ماں نے سانو کنے سال دودھ پلایا ہے بولو 2
साल मां ने सानू दुध पिलाया है। अल्लाह अकबर। ऐ उन्हां नौजवानों वास्ते जेड़े मां दे नाम फरमाने, मां दी इज्जत नहीं करते, मां दा अदब नहीं करते। अल्लाह अकबर। मिसाल बड़ी कमाल है। सुनना जरा, अपनी घर दी चार दीवारी तो बाहर निकलो ना, गली अंदर एक जनाब आवारा कुत्ते नू पकड़ो ना, पकड़न तो बाद उन्होंने एक दिन गंदे जे बर्तन अंदर दुध पिलाओ ना, दुध पिलान तो बाद दूसरे दिन उन्होंने फिर उस बर्तन अंदर दुध पिलाओ ना, तीसरे दिन फिर पिलाओ ना, 4 तो 5 दिन दुध पिलाना तुहाडा काम है। छठे दिन अपने उस दुध पिलान वाले मालिक दे पैरां अंदर आके बैठ जाएगा। कल्ला छठे दिन नहीं बैठेगा, 5 दिन दुध पिलान तो बाद सारी जिंदगी अंदर उस जनाब बंदे दा अदब करेगा, हया करेगा। जिन्हें 5 दिन तक जनाब कुत्ते नूं दुध पिलाया है ना, रात दियां तरीकियां अंदर तेनू जनाब कोई चीज नजर नहीं आती होएगी। एक कुत्ता जनाब तेरे पैरों की आगन महसूस करके कहेगा फुला बंदा आंदा पिया है जिन्हें मैनू 5 दिन तक दुध पिलाया है ना। अल्लाह अकबर। गल मुका दीए, तक ला दीए मां दी अजमत अंदर। अल्लाह अकबर। 5 दिन अगर कोई बंदा दुध पिलाए, कुत्ता गया कर दे। कायनात दे लोगों, तुहाडी मां ने 2 साल तक दुध पिलाया है ना, 2 साल तक रात दियां तरीकियां अंदर भी दुध पिलाया है ना, दिन दे उजालियां अंदर भी दुध पिलाया है ना। अल्लाह अकबर। इंज कह लईए मां दा जेड़ा ना फरमान है ना, ओदे नालों गली दा कवारा कुत्ता जनाब, गली दा आवारा कुत्ता चंगा है। अल्लाह अकबर। आवारा कुत्ता चंगा है मां दे ना फरमान तो, जेड़ा मां दा ना फरमान है आवारा कुत्ते तो भी ज्यादा बदतर है। अल्लाह अकबर। 5 दिन तक कुत्ते नू दुध पिलाओ तो कुत्ता हया करेगा, अदब करेगा। यार जिस मां ने तेनू 2 साल तक दुध पिलाए, उस मां का क्यों नहीं तू अदब करता, क्यों नहीं एहतराम करता? क्या उस मां का तेरे ते कोई हक नहीं? अज कई ऐसे नौजवान ने मां को जबान दराजी करते ने, बकवासात करते ने कि मां तू मेरे वास्ते कीता ही की है, मां तू मेरे नाल केड़ी भलाई कीती है जेड़ा अज मैं तेरे नाल खैर खाई करा। और यार सारी जिंदगी दे मामलात एक साइड ते, सिर्फ मां दियां ऐ 3 कुर्बानियां याद रख लो कि मां ने जनाब अपने पेट अंदर 9 माह तक रखिया, पैदाइश दे वक्त तकलीफां बर्दाश्त कीतियां और 2 साल तक दुध पिलाया। तो इंसान एदा मुल नहीं अदा कर सकता, तो सारी जिंदगी की मोहब्बत का मुल किंज अदा कर सकता है? अल्लाह अकबर। अल्लाह। कायनात दे लोगों, मां दी मोहब्बत अंदर ना एक तराना बोल लीए, एक तड़पण वाले ने मां दी मोहब्बत अंदर एक बड़े प्यारे अंदाज नाल तराना बोलिए। की फरमाते ने? अल्लाह अकबर। अल्लाह। एडियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं, और टुर जावण मावा ते एक बार लभदियां नहीं। एडियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं, और टुर जावण एक बार ते मावा लभदियां नहीं। अल्लाह अकबर। मां दी मोहब्बत अंदर अल्लाह अकबर। मां एक दफा चली जाए, दुनिया तो चली जाए, मां वर्गा कोई दोबारा आ सकता नहीं, आ सकता। पुत्र पावे लख जुगान तो मंदे ने, पर मावा आखण सारे जग तो चंगे ने। एडियां गूड़ियां छावां जग
تے لبدیاں نہیں اور ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں اور کسے تو انج دیاں وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں لبدیاں نہیں اللہ اکبر اللہ کائنات دے لوگو ماں دے نال محبت کرو نا ماں دے نال پیار کرو نا ماں دا ادب کرو ماں دا احترام کرو اللہ اکبر ماں دا احترام کتنا ضروری ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابیاں دے نے چل دیاں آ کی عرضاں کر دے نے اللہ دے نبی جی میں تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا چاہنا وا اللہ دے نبی جی مینوں بیعت کرواؤ نا مینوں صحابی رسول بنا لو نا مگر میں اپنی ماں نوں روندا تے کرلاندا چھوڑ کے آیا جے اللہ دے نبی فرما دے نے فوراً میرے پیغمبر فرما دے نے اوے نوجوانا میرے ہاتھ تے بیعت کرن والیا پہلے چلا جا اپنی ماں نوں جا کے چپ کرانا اپنی ماں نوں جا کے مسکرانا اپنی ماں دا جا کے ادب کرنا احترام کرنا پھر میرے کول آئی میرے گھر تے بیعت کرینا پھر میں تینوں اپنا مرید بناواں گا اور پیر نے جڑے کہندے نے ماں روندی ہے تے روئے باپ روندا ہے تے روئے ماں بھوک اندر مردی ہے تے مرے باپ بھوک اندر مرد ہے تے مرے تسی جناب ساڈے جناب تسی نظر و نیاز سانو دو اور پیر نے جڑے کہندے نے ماں دا ادب نہ کرو ماں دا احترام نہ کرو مگر قربان جاواں اپنے مسلک دی بات کردا جاواں اپنے مسلک دی حقانیت بیان کردا جاواں اللہ دی قسم ہے الحمدللہ اللہ دے پاک پیغمبر اللہ تعالی نے سانو ایسا مسلک عطا فرمائے اس مسلک والے دا پیر ایسا ہے جس پیر نے سانو ماں دا ادب بھی دسیا ہے اور باپ دا ادب بھی بولو اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہوں واپس بھیج دیتا ہے فرمایا پہلے اپنی ماں دا ادب بعد اندر تو میرا مرید بنے گا بعد اندر تو میرے ہاتھ بیعت کرے گا اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ دے پیغمبر نے والدین دا ادب بڑا زیادہ بیان فرمایا مگر وقت بڑا شارٹ ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا اپنی ماں دی عزت کر دینا جیڑا اپنی ماں دا دل کر دینا اللہ دنیا تے بھی اس بندے تے راضی ہو جاندے نے آخرت اندر بھی اس بندے تے راضی ہو جاندے نے اے سننا ذرا میرے پیغمبر دا ایک صحابی ہے نام کیا گئے حارث بن نعمان رضی اللہ تعالی عنہ نام گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن خواب اندر ویندے نے خواب اندر جنت اندر میرے پیغمبر پہنچ جاندے نے اللہ اکبر اور جنت اندر میرے پیغمبر حارث بن نعمان دی تلاوت دی آوازاں سندے نے قرآن پاک پڑھن دی آوازاں سندے نے میرے پیغمبر خواب تو جناب آرام تو جناب میرے پیغمبر فارغ ہوئے نے اور فرما دیں میرے صحابہ کرام سننا ذرا میرے صحابہ کرام حارث بن نعمان بلا کے لے آندا جائے حارث بن نعمان آگے نے اللہ کے نبی فرماتے نے اے حارث بن نعمان کیڑا ایسا عمل کرنا ہے سننا ذرا عمل سننا کیڑا ایسا عمل کرنا ہے آج میں جنت اندر تیرے قرآن پڑھن دیاں آوازاں سنیاں نے دنیا تے تو بیٹھ کے قرآن پڑھنا ہے اپنے گھر دی چار دیواری اندر بیٹھ کے قرآن پڑھنا ہے مسجد نبوی اندر بیٹھ کے قرآن پڑھنا ہے تیریاں آوازاں اللہ دی جنت اندر
گونج دیا نے ایسا کیڑا عمل کرنا ہے عرضہ کر دینے اللہ دے نبی جی کوئی خاص تے عمل نہیں مگر ایک عمل ضرور کرنا وا اللہ دے پیغمبر فرما دینے کیڑا عمل کرنا ہے عرضہ کر دینے اللہ دے نبی جی دینے بھی ماں دی خدمت کرنا وا رات نو بھی ماں دی خدمت کرنا وا دینے بھی ماں دا ادب کرنا وا رات نو بھی ماں دا ادب کرنا وا اگر چاہندی ہو جنت اندر تواڈی تلاوت دی آوازاں پہنچن جنت اندر تسی چلے جاؤ پھر اج تو بعد ماں دی خدمت کریا کرو ماں دی خدمت کریا کرو ماں دی خدمت نو اپنے لازم سمجھ لو اللہ اکبر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جناب انہاں دے بارے آندا ہے راوی لکھ دے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ماں دا ادب کرنے والے سن ماں دا احترام کرنے والے سن کتنا ادب کردے سن ایک دن ماں نے عشاء دے وقت اپنے بیٹے عبداللہ بن مسعود دے کولوں پانی منگیا فرمایا عبداللہ پانی تے مینوں پلانا سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ پانی لے کے آئے نے آندیاں نو ماں آرام کرن لگ پئیے آندیاں نو ماں سون لگ پئیے آندیاں نو ماں سو گئی ہے ماں نو اٹھایا نہیں ماں نو جگایا نہیں کیوں نہیں اٹھایا کتے اے نہ ہوئے میں اپنی ماں نو کواں ماں پانی نوش کر لے میری ماں دی نیند خراب ہو جائے میری ماں دی جناب آرام اندر خلل آ جائے اللہ اکبر صبح فجر دا وقت ہویا ہے ماں اٹھیے نماز تہجد واسطے ویکھے اے سیدنا عبداللہ بن مسعود قدماں والے کھڑے نے پانی دا پیالہ لے کے کھلوتے نے اللہ اکبر ماں نے ویکھے ویندیاں نال فرما دیا نے عبداللہ ساری رات جاگ داریاں وا جی ماں میں جاگ داریاں وا کیوں جاگ داریاں اماں میرے دل اندر خیال آیا کتے اے نہ گئے میری ماں میرے کولوں پانی منگے میں آرام کرتا گواں تے ستا گواں کتے ماں دی نافرمانی نہ ہو جائے ماں میں نہیں چاہندا ماں دی نافرمانی ہو جائے ساری رات جاگنا گوارا کر لیے مگر ماں دی نافرمانی کرنی گوارا اج ساڈے کولوں ماں کوئی دکان تو چیز مانگ لے نا تو اسی کہنے ہیں ماں تیریاں لتاں کوئی نہیں جا پہ چلی جا جا کے آپے لے کے آ سانو وقت پایا انج دے نوجوان خصوصاً درخواست کرانگا نوجوانہ دے اگے اج تو بعد اپنی ماں دا ادب کرو ماں دا احترام کرو اور جڑے ساتھی اتنے تشریف فرمانے جا کے نوجوانہ دی تربیت کرے آجے اپنی اولاداں دی تربیت کرے آجے کہ ماں دا ادب کنج کرنے والدین دا احترام کنج کرنے ماں دے ادب اندر اللہ نے عزت ہی عزت رکھی ہے ایک امام صاحب گزرے نے نام کیا ہے امام محمد بن سرین رحمت اللہ علیہ فرما دینے کہ مینو اللہ دی قسم ہے مینو پیدا کرنے والے دی قسم ہے میں اج دے دن تک ماں دی آواز تو کدی اپنی آواز بلند کیتی نہیں کیتی اور میں کدی اپنی ماں دے ہندیاں اپنے گھر دی چھت تے نہیں چڑھیا اور اپنی ماں دے کھانا کھان تو پہلا میں کدی کھانا نہیں کھادا او دی وجہ کیا ہے کہ ماں دی آواز تو اگر میری آواز اونچی ہو گئی اونچا بول پیا کتے اے نہ ہوئے اللہ دے کاغذاں اندر میں نافرمان لکھیا جاواں اج سوچو تے صحیح ساڑیاں آوازاں ایک دن اندر ماں تو کنیاں کنیاں بلند ہوندیاں نے چھت تے چڑھن تو مراد کیا ہے کتے اے نہ ہوئے کہ میری ماں گھر دے صحن اندر ہوئے کمرے اندر ہوئے میری ماں تو میرے پیر اچھے ہو جان اور میری ماں دی نافرمانی ہو جائے اے جی ادب والدین دا اے جے احترام ماں دا اے جے پیار ماں دے نال کرن دا حق اج اسی کتھے چلے گئے ہیں کون سانو سمجھائے کہ والدین دا ادب کیا ہے
والدین دا احترام کیا ہے. وقت بڑا مختصر ہوندے, گلاں بڑیاں زیادہ ہوندیاں نے, مگر ماں دی عزت اندر اللہ تعالیٰ دا قرآن اور میرے پیغمبر دا سارا فرمان بے شمار بھریا پیا ہے کہ کسی نہ کسی طریقے دے نال نوجواناں دی تربیت ہو جائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. فرمایا کائنات دے لوگو ماں دا ادب کرنا ہے, ماں دا احترام کرنا ہے, ماں دا ادب کنج کرنا ہے. کائنات دے لوگو اگر ماں زندہ ہے تے ماں دا ادب کر لو. اگر ماں دنیا تے اللہ اکبر میں کہاں گا او بندہ بڑا ہی خوش نصیب بندہ ہے جدی ماں دنیا تے زندہ ہے نا, ماں دے کولوں دعاواں لیندا ہے نا, ماں دنیا تو چلی جائے, ماں دیاں جدائیاں برداشت نہیں جیوندیاں, ماں دیاں جدائیاں اندر انسان جناب تنگا ہو جاندے. اللہ اکبر. ایک شاعر گزرے نے نام کیے ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ. ماں دنیا تو چلی گئی ہے, ہزاروں قطار آنسو بگائی جاندے نے, روئی جاندے نے, کتنا کروئی جاندے نے, آنسو بگائی جاندے نے, ہزاروں قطار رو رو کر کے نڈال ہو گئے نے. کسی نے پوچھیا علامہ اقبال جی کیوں تسی آنسو باندے پے ہو, کیوں ہزاروں قطار روندے پے ہو؟ جواب سننا ذرا, ماں تے جان والی چلی گئی ہے, ہن صبر کر لو نا. جناب ڈاکٹر علامہ اقبال فرماندے نے میں روندا اس وجہ تو نہیں پیا کہ ماں دنیا تو چلی گئی ہے, میں روندا اس وجہ تو نہیں پیا کہ ماں دنیا تو چلی گئی ہے, ماں دنیا تو چلی گئی ہے, میں بھی دنیا تو چلے جانا ہے, اللہ دا قانون ہے, مگر روندا اس تو پیا وا. اج دے دن تو بعد کسی نے اے نہیں کہنا وے پتر علامہ اقبال, وے پتر علامہ اقبال, وے میرے بیٹے اقبال میری گل سن ذرا. فرماندے نے میں اس تو روندا پیا وا. کئی لوگ مینوں ڈاکٹر کہن والے گون گے, کئی علامہ کہن والے گون گے, مگر بیٹا کہن والا کوئی ہوئے گا نہیں ہوئے گا. ماواں جدو دنیا تو چلیاں جاننا پھر کوئی جناب بیٹا کہہ کے بلاندا نہیں. اللہ اکبر. اللہ او لکھ آن بگارا وچ گلشن مالی باغ تے مکھ پرتا بنا نہیں, آواز مارنی نہیں کسے ماں وانگو, پت کہہ کے کسے گل لاونا نہیں. او جے میں لاڈ لڈائے ماں پیاری نے, او جے میں لاڈ لڈائے ماں پیاری نے, اے میں لاڈ کسے لڈاونے نہیں. او دل روندا رہندا اے ساگب پر جان والیاں نے مڑ کے آونا نہیں. اللہ اکبر. اللہ یہ تے علامہ اقبال دی بات نا. آؤ میں تانوں جگاں دے پیر دی گل سنا دواں, آؤ میں تانوں آمینہ دے در یتیم دی گل سنا دواں. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن چل دیاں نال صحابہ کرام بھی نے سفر فرما رہے نے. اے
ایک ایسے مقام تے پہنچ گئے نے، ایسی جگہ تے پہنچ گئے نے، ایک قبر آئیے، اللہ دے پیغمبر اس قبر تے جناب زارو قطار رون لگ پینے، آنسو بگان لگ پینے، روئی جاندے نے، روئی جاندے نے، آنسو بگائی جاندے نے، روئی جاندے نے۔ صحابہ اکرام نے پوچھیا میرے پیغمبر نو اللہ دے نبی جی کیوں روندے پے ہو نا، کیوں آنسو بگاندے پے ہو نا؟ اللہ دے نبی فرما دینے اوے میرے صحابہ اکرام، اے او میری ماں دی قبر ہے، اے میری آمنہ ماں دی قبر ہے، میں نو 6 سال دی عمر اندر جدائیاں دے کے چلی گئی ہے، میں ماں دی جدائی برداشت نہیں کر سکیا، آج گزر رہا سا ماں دیاں یاداں آ گئیاں نے، کائنات دے لوگو گر ماں زندہ ہے، ماں دا ادب کر لو، ماں دا احترام کر لو۔ اللہ اکبر، اللہ تائیں تے پھر کلہ دے بندے نے بولیاں فرمائیاں نے، کی فرماندے نے عظمتاں کی سونا ماں دیا، کہہ دو سبحان اللہ، عظمتاں کی سونا ماں دیا، تار دندیاں نے دعا ماں دیا، عظمتاں کی سونا ماں دیا، تار دندیاں نے دعا ماں دیا، رو پہ پیارے محمد، رو پہ جناب محمد، اور جد یاد آیا وفا ماں دیا۔ اللہ اکبر، اللہ تائیں تے اللہ دا قرآن آوازہ لگاندہ پیا ہے، فرمایا انشکر لی ولی والدیکا الی المصیر، اور میرے بندے اپنی ماں دا بھی شکریہ ادا کرنا، میرا بھی شکریہ ادا کر۔ اللہ اکبر، ایک اور جملہ بیان کرا، اپنی بات نو ختم کرا۔ آج کئی لوگ ایسے نے ماں نو چھوڑ کے دعاواں کروان واسطے جناب باہر جاندے نے، دعاواں کروان واسطے میرے کول آندے نے، دعاواں کروان واسطے بڑے بڑے عالم دیناں دے کول جاندے نے، بڑے بڑے پیراں دے کول جاندے نے، مگر میں ایک بات تانوں دس دواں، اللہ دی قسم کے کسے پیر دے کول جان دی ضرورت نہیں، کسے عالم دین دے کول جان دی ضرورت نہیں، جے جائے کہ عالم دین دے کولوں دعا کروان دی جناب انسان نو اجازت ہے، دعا کروانا جائے دے، مگر عالم دین تو بڑی دعا کرنے والا، بڑا عالم دین تیرے گھر اندر موجود ہے، بڑا پیر تیرے گھر اندر موجود ہے، اپنی ماں دے کولوں دعاواں لیا کرو، نہ دعاواں لیا کرو۔ اللہ اکبر، سیدنا موسیٰ علیہ السلام اللہ کی عرضاں کر دینے، اللہ جی مینوں اے تے دسو نہ جنت اندر میرا گوانڈی کون ہوئے گا، جنت اندر میرا گمسایا کون ہوئے گا؟ فرمایا موسیٰ اگر پوچھ لیائی چل پھر سفر کرنا، فلاں مقام تے چلا جانا، ایک قصائی تیرا گوانڈی ہوئے گا، ایک کساب تیرا گوانڈی ہوئے گا۔ سیدنا موسیٰ علیہ السلام چل دیاں او دے کول پہنچے نے، سارا دن او دے کول کھڑے رہنے، کوئی ایسا عمل نظر نہیں آیا، رات دا وقت ہویا ہے نا، او دے نال فرما دینے اوے نوجوانا میں تیرے گھر اندر مہمان بننا چاہنا، سننا ماں دی دعا دی طاقت سننا درا، میں تیرے گھر اندر مہمان بننا چاہنا۔ سیدنا موسیٰ دے نال او دے گھر اندر چلے گئے نے، رات دا وقت اس نوجوان نے جاندیاں کھانا تیار کیتے، نرم غذا تیار کیتی ہے نا، کرن تو بعد ماں نو کھلانی شروع کر دیتی ہے نا۔ سیدنا موسیٰ سارا مندر ویندے پینے، ماں نے جدوں غذا کھا لئیے، کھان تو بعد آسمان نبل منہ اٹھا لیا ہے،
فرما دیا کی نے میرے بیٹے نو اللہ جنت اندر موسیٰ دا گوان بنا دے، میرا بیٹا اللہ تینوں موسیٰ دا گوانڈی بنا دے۔ اللہ اکبر، بیٹے نے دعا سنیے مسکرا پہ آئے۔ سیدنا موسیٰ دے کولو ریا نہیں گیا، فوراً نوجوان دے قریب آندے نے، فرماندے نے کی مندر بیلیا مینوں تے دسنا معاملہ کی ہے، ماجرا کی ہے۔ نوجوان کہندے موسیٰ جی، نوجوان کہندے اوے میرے گھر دے اندر مہمان بنن والے آ تناول کر دیے نا، کرن تو بعد آسمان ول منہ اٹھا لیندی ہے، اٹھان تو بعد دعا کر دیے اللہ میرے بیٹے نو موسیٰ دا گوانڈی بنائے۔ میں مسکرا پہنا ماں کتھے موسیٰ تے میں کتھے، ماں موسیٰ نبی ہے، میں تے نماز بھی نہیں پڑھدا، میں تے روزے بھی نہیں رکھدا تے اج بھی نہیں کردا، ماں اللہ دا نبی ہے۔ سیدنا موسیٰ نے جدو گل سنی ہے نا، سنن تو بعد رو پینے، رو کے فرما دینے اوے نوجوانا تیری ماں دی دعا اندر اللہ نے انی طاقت رکھی ہے، میں نو موسیٰ نو دنیا تے تیرے گھر اندر پیج چھڑیا ہے، اور جنت اندروں اللہ نے عرش تو پیغام پیج چھڑیا ہے، موسیٰ تیرا گوانڈی جنت اندر اے کسائی گوئے گا، اے کساب ہوئے گا۔ فرما دینے میں نو ہون پتہ لگی ہے جنت اندر تو میرا گوانڈی ماں دی دعا دی وجہ تو بنے آئے، اے جے ماں دی دعا دی برکت کسے کو نہ جاؤ، کوئی دور جان دی ضرورت نہیں۔ اور میں ایک گل کیا کرنا، میرے کول کوئی بندہ آئے گا، کسے اور دے کول جائے گا، جا کے پریشانی دسے گا، قاری صاحب جی میں نو اے پریشانی ہے اے دے واسطے دعا کرو، مگر ماں نو پریشانی دسن دی ضرورت، باپ نو پریشانی دسن دی ضرورت نہیں ہوئے گی۔ جا کے صرف اپنی ماں دے پیرا نو دبا، ماں دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جا اور کہ ماں میں بڑا ہی پریشان ہاں، میرے واسطے دعا کر دو۔ اللہ نے جیڑا تیری ماں دے دماغ اندر سینسر لگائے، تیرے باپ دے دماغ اندر سینسر لگائے، اس سینسر دی وجہ تو تیرا والدین سمجھ جائے گا میرے بیٹے نو اے پریشانی ہے اور میں اے دے واسطے دعا کرنی ہے۔ اللہ دی قسم ہے تیری ماں جدو ہاتھ اٹھا لے گی دعا کرے گی، اللہ فوراً تیری مشکل نو آسان فرما دے گا۔ اے بیت اللہ اندر چلے جاؤ، جڑے لوگ بیت اللہ اندر گئے نے اللہ تعالیٰ انہوں نے دوبارہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے، اور جڑے نہیں گئے اللہ انہوں نے بھی حاضریاں نصیب فرمائے۔ اس سال اندر اس بیت اللہ دے جناب ایک امام صاحب نے نام کیا ہے فضیلت الشیخ امام سدیس حافظہ اللہ، فرماندے نے کائنات دے لوگوں اگر میں اج بیت اللہ دا امام بنیا وا، بیت اللہ دے مسلے تے کھڑا گنا وا، صرف میری ماں دی دعا دی برکت دا نتیجہ ہے۔ اگر میری ماں دعا نہ کر دی میں کدی بیت اللہ دا امام بندا کدی نہ بندا۔ وقت بڑا شارٹ ہے اور مضمون بڑا طویل ہے، اللہ دے حضور دعا ہے اللہ تعالی جو کچھ سنیا سنایا اللہ او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک والدین دی عزت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔